दुनिया को पता चल गए मोहम्मद ने चंदा का कुरान के पीछे चलता है। اللہ دے
قرآن نے فرمایا تو جو ہے نا اللہ کریم فرمائیدہ سنا میرا محمد رسول اللہ انظر الى آثار رحمت اللہ جس قوم تھوڑا جی میں اللہ دی رحمت دے آثار پڑھ کے سنا میرا محمد نظر و فکر ہے ان زور بمانا بسارت نہیں بمانا نظر و فکر دیا اللہ کریم فرماندا ہے لوکاں دیاں کتاباں جا کے مطالعہ کریں دے او ذرا ساڈے قرآن دا وی مطالعہ کرو ساڈے قرآن دا وی مطالعہ کرو جے مطالعہ کرن نال سارے رحمت اللہ جے مطالعہ کرن نال اللہ دی رحمت دے آثار ظاہر ہوئیں اللہ دی رحمت دی بارشاں سب سر چل رہی دیاں اللہ کریم فرمایا او بل ان دی تے غیر ان دی دی قوم دی سار سمجھا دے نے آئے غیر ان دی نہیں ہوندا ہے جیویں بنجر زمین ہوندی ہے جیویں بنجر زمین اُتے جتنے بھی آل بھائی تے رہ جاؤ جتنی بھی کھادا سڑے دے جاؤ جتنا بھی پیتے چھٹے مرے دے جاؤ اُتے بھی جو سوا اپنا دے ہور بھائی شاید جاتی فرمایا ٹنگیا کھلوتا اللہ کریم مسئلہ کے میں سمجھے
اللہ کریم فرماتا ہے جب تک اے مردہ آیا ہے او کوئی کرے دی ذلے دفنے آیا ہے جب او تو روح آیا ہے پانی آ مر کے جی پہ ہے مر کی تے بھی تو سب ذلے رہن جی پیا سچی شکل کر چھوڑیا ہے اللہ کی قسم نے خدا دی مسلمانوں کی مت کری ملا نے تھوڑے نال نہیں آنا پاک
اللہ کی قسم ہے کوئی مسئلہ لکا چھپا نہیں رکھا، ہر مسئلہ ظاہر کر دیا۔ تے پھر اسے آیت اللہ کریم نے تاں فرمایا جداں اتو بارش آئیے زرخیز زمین نے قبول کر لیا، توجہ کرو توجہ ہے نا، بارش بھی کدوں آدھی ہے اللہ کریم فرمائندا جیویں اتو تلے بارش آوے تاں زرخیز زمین آباد ہو جاندی ہے، اللہ فرمائندا تے ساڈا قرآن وی اتو آیا، اللہ فرمائندا ساڈا قرآن وی اتوں آیا، اگو زمین صدیق دی ہے، اگو دل والی زمین عمر فاروق دی ہے، اگو دل والی زمین عثمان و علی حیدر کرار دی ہے، اگو دل والی زمین جڑی عشرہ مبشرہ دی ہے، صحابہ کرام دی ہے، اللہ کریم فرمائندا ہے او بارش وسری رہندی ہے تے جوناں تے دلاں دے ایمان پھلدا رہندا، دلالی زمین دے اندر ایمان پھلدا رہندا ہے، تے وال اساں دی فصل جڑی فصل جدا پکڑ دیندی ہے تے رات ہی تیرو میں وال جٹ بت کے کرے دے اپنی فصل دے بارو مار لا دیندے تاکہ کوئی کہے ڈنگر چھڑ کے میری فصل برباد نہ کرنے، پاو مار لا دیندے کلیاں دی وار لا دیندے تاکہ کہے دا کوئی ڈنگر میری فصل چوار کے گندگیاں کھلوتیاں اے جڑی بوٹیاں مٹاونیاں، تالا فرمائندا ہے اسا اتو وسایا ہے رحمت دا قرآن، سبحان اللہ، اسا اتو وسایا ہے رحمت دا قرآن، مگر فرق اے قرآن تا ساریاں تے وسدا پیا ہے، زرخیز زمین والیاں نے دل وچ بوٹے ایمان والے لائے، تے جے کر رحمت دی کڑی اروڑی دتے ٹھہ پوے تا اس جو پھل پھل نہیں نکل دے بلکہ گندگی دی ترکیان وجدی، جتھے گندگی دا ڈھیر ہوئے اتھے بارش آئی جاوے رحمت دی، اس جو بو ہی اٹھی ہونی ہے کہ خوشبو نکلنی ہے، اللہ فرمائندا ہے جے تیری دل والی زمین دے اندر یار وی کھلوتی، تھوڑی جڑی بوٹیاں نو ہلائیے چا، اللہ
کریم فرماندا جے تیرے دل والی گندی زمین دے اندر اے خرافات لگیات بدعات رسومات دیاں گندیاں مچیاں کھلوتیاں ہون کدائی مشرف دی پٹھی والی پلیٹ آئی پئی ہے کدائی یاری تے کول کھانی تے تیجے تے ساتے تے خدمت دیاں کھیراں لڑدیاں پئیاں ہے کدائی یار اس تے میلے تے کباریاں دیاں ریوڑیاں تے کڑا کے آ پئے ہیں کسے جگہ تے کھلیاں تے پھڑے ٹنگے پئے ہیں کسے جگہ تے مردے دیاں قبر تے بسرا دیاں دانا کھڑیاں پئیاں ہے تے کدی کدی ور جوڑا تلے تے تیرے گھر جو مردے پھیرا وی مار ویندے پئے ہیں اللہ کریم فرمائیں گے اے کر دے لو اگر مار دیا پے دل نئی زمین نو سفرا کرنی تاں قرآن دے اندر ترے حال جڑا حال رکھیا اس دا نام ہے اللہ نکلتی پی ہے تو سپرے چکر
تاکہ دنیا نو پتا لگ جائے جتھے سپرے قرآن دی ہو جائے اتھے ول کہ جڑی بوٹی نو ٹکن دا موقع مل سکتا نہیں ہے اللہ کرے میرا فرمایا لا ਸਾਰੀ ਪੀੜਾ ਵੀ ਤੈਨੂੰ ਸੁਣ ਜਾਣੀ ਹੈ ਅਸਾਂ ਤੈਨੂੰ
وطنو بے وطنوے مگر توے وال وی اعلان نہ فرمایا انہاں دے بچیاں دے ٹکڑے کیتے گئے مگر توے اعلان نہ فرمایا اج صحابہ نے کیڑا ایو جیا کم کیتا ہے جس کام دے کرن نال تو اج بیان ہے کہ میں انہاں تے راضی تے او میرے اللہ کو خود پیا فرمائی دے راضی اللہ ان ہو مرضو ان ہو بولو ربا کے دل جو سوال کلمہ پڑھن والے امتی ہیں راتی اندھیرے بجلی ونجن چلی لوڈ شیڈنگ جی ہے تے راتی اے سفیلاں دے کنساں دے برتن پئے ہوندے ہیں تازے تازے چھپکلیاں یا چوہے گھر ہوندے تے جے لگ پاوے نا تے بانڈے کھڑک کے ٹھہ پاوے اندھیرا ہوندا ہے تو اس وچ ملک صاحب اور ببلا کے اٹھی کون حال ہوئے ساڈے گھر وچ کوئی باہلے مارا ₹100 کو تبیز لکھ دی معاملہ ہے ڈرن کا چوہری تو یہ 100 روپیہ والا تبیز نہیں چلنا روپیہ کم از کم 1000 تو ہوگا ₹1000 لئی سی تبیز لکھ کے دے سی ول ہو حق سی کہ تے گل چکاؤ تے بازو وچ بنو ایک ہاتھ جڑا ہے پیٹی دے پاوے تلے پورو میں نہیں آتا ابا جی رحمت اللہ علیہ کو انج طرح کسی مسئلہ پوچھا انہوں نے ایک اپنا انداز کسی آخر جی گھر جیل دن ہے انہیں آخر تے گھر جن والے جنہ جنہیں تین کو بہن دیتی چپلی چپلی ہو سکتا ہے محمد امتی نہیں محمد مصطفیٰ دے امتی دی دوسری نشانی یہ ہے اللہ درمیان کھلو گے اللہ دا پاک پیغمبر سارو قطار روان کھلو گیا رو کے آنکھ لگا او پہاڑو تیرے قیامت دے تو سمی میرے آنکھ گوائیاں دیاں ہے
کہ اللہ دے پیغمبر محمد نے بندے تا بندے رہ گئے اسا بہارا نو بھی محمد قرآن آ کے سنایا اللہ دا پیغمبر روتا بھی کھلوتا تے پڑھتا کھلوتا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذر فيهم المكذبين اولي النعمة وأخرهم قليلا إن لدينا سبحان اللہ، یعنی
کیا مطلب ہے جنہ بھی منیا ہے کہ ہدایت مل سی تکڑی کتاب جو ملنی ہے اس وجہ تو اللہ کریم فرمائیدا ہے اس دے دل قرآن دردر آ گیا دے دل دے اندر زندگی رہی تے انشاءاللہ والا ملسو آخر دعوانا الحمدللہ.